عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، اور قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے، قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، اور اب تو پائے ناز سے میں فرشتوں کیوں اٹھوں، اب تو پائے ناز سے میں فرشتوں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ حضرات محترم، اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا، محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کہ محمد اللہ دے رسول نے اور انہاں دے ساتھ والے کافراں تے بڑے سخت نے اور آپس کے اندر نرم دل نے۔ اللہ تعالیٰ نے تمام انبیاء کرام دی صحبت معیت دے لئی اس دور دے بہترین افراد نو منتخب فرمایا تاکہ وہ اپنے نبی دے اخلاق نو سکھ کے انہاں دے دنیا تو تشریف لے جان تو بعد انہاں دے طریقے تے لوگاں نو ہدایت دی دعوت دین۔ پہلیاں امتاں دے اندر وقت گزرن دے نال نال پہلے نبی دی تعلیمات دا اثر ختم ہو جاندہ سی تے اللہ تعالیٰ ایک اور نبی بھیج دیندہ سی۔ جدو ساڈے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی تشریف آوری دا وقت آیا کہ جنہاں دے بعد قیامت تک کوئی نبی نہیں آوے گا، اللہ تعالیٰ نے انہاں دے صحابیت اور جانشینی دے لئی ایسے لوگ پسند فرمائے جو تمام جہان دے اندر بہترین اور عمدہ صاف والے اور سب تو اعلیٰ سن، اور انہوں نے خاتم النبیین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اخلاق دے سانچے دے اندر اس طرح ڈالیا کہ وہ سر تو لے کے پیروں تک نبی دے رنگ دے اندر رنگ گئے، اور انہوں دی زندگی دا ہر گوشہ اپنے نبی دی خوشبو دے نال مہکن لگ پیا، اور یہ بات روزے روشن دی طرح واضح ہے کہ کسی بھی محبت کرنے والے دے پاسے جگر ہوئے نا کہ وہ اپنے محبوب دی رفاقت اور خدمت دے لئی نہایت ہی سنجیدہ، پسندیدہ، وفادار، نیک اتوار افراد دا چناؤ کرتا ہے، اور جدوں اس کی نظر دے اندر تمام لوگاں تو بہتر ہون گے انہاں نو لے کے آئے گا، اور اللہ تعالیٰ دے قادر مطلق ہے اور رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تمام محبوبہ دے سردار نے۔
عقل دا تقاضا بھی یہی ہے کہ عظیم قدرت والے رب نے عظیم وجاہت عزت والے محبوب دی صحابیت دے لئی مخلوق دے اعلیٰ ترین افراد دا انتخاب فرمایا۔ ہن جو دل دا اندھا کسے صحابی دے تان کرے گا یا تو اللہ تعالیٰ دی قدرت حکمت دا منکر ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان محبوبیت دے اندر شک کرنے والا ہے۔ قرآن کریم فرقان حمید جو کہ پوری انسانیت لئی ذریعہ ہدایت ہے، اس دے ایک ایک بات، اس دا ایک ایک حرف جڑا ہے حرف آخر ہے۔ اس قرآن مجید کے اندر صحابہ کرام رضی اللہ تعالی عنہم دے متعلق آیات تے ایک نظر ڈالیے، پھر انہاں دے مقام و مرتبہ دیاں بلندیاں دا اندازہ لگائیے۔ اس کے بعد بھی اگر کسی نے صحابہ کرام دی تنقید کی جرت کی تھی تو پھر اس کی بدبختی تے کفے افسوس ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر سورۃ الفتح کے اندر اصحاب رسول دی عظمت دا بیان کرتے ہوئے ارشاد فرمایا، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، کہ میرے رسول مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دوتے ایمان لیون والے اور انہاں دی صحبت و فیض یاب ہون والے کفار دے مقابلے دے اندر بڑے بہادر اور بڑے دلیر نے اور بڑے طاقتور نے۔ یہ سر کٹا تے سکتے نے لیکن ظلم دے سامنے سر جھکا نہیں سکتے۔ یہ بقاؤ مال نہیں کہ دشمنان اسلام انہاں نو خرید لین، یہ بزدل اور ڈرپوک نہیں اور انہاں نو اس راہ محبت تو برگشتہ کیتا جا سکے۔ کفار دے مقابلے دے اندر اے فولاد دیاں چٹاناں نے کہ جنہاں نو کوئی طوفان بھی اپنی جگہ تو سرکا نہیں سکتا، لیکن اپنے دینی بھائیاں دے نال انہاں دا معاملہ بالکل جدا ہے، بالکل دوسرا ہے۔ وہ کیے کہ بڑے نرم نے، بڑے شفیق نے، بڑے مہربان نے، اور انہاں دی باہمی شفقت رحمت دی کفیت نو جس طرح اس حدیث پاک کے اندر بیان کیتا گیا، اس کو زیادہ بیان کرنا ممکن نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، مثل المؤمن فی توادہم وترحمہم وتعاطفہم مثل الجسد اذا اشتقى منہ عضو تداعى له سائر الجسد بالسہر والحمى۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، یعنی مسلمانہ دی باہمی مثال محبت ایک دوسرے دے شفقت کرن دے اندر ایسی ہے جیسے ایک جسم اگر اس کا کوئی عضو بیمار ہو جاتا ہے تو پھر سارا جسم بخار دے اندر مبتلا ہو جاتا ہے اور اس کی نیند کافور ہو جاتی ہے۔ ایسا سارے مسلمانوں دا حال ہے۔ پھر فرمایا کہ دشمنان اسلام دے مقابلے دے اندر انہاں دی شیر دی طرح گرجنا اور اپنے دینی بھائیاں دے لئی انہاں دی شفقت اور رحمت اور شب و روز اللہ تعالیٰ دی عبادت کرنی، رکوع کرنا، سجود کرنا، یہ تمام اعمال انہاں دی غرض کی ہے۔ یعنی یہ سارا کچھ کر کے یہ کی چاہتے ہیں؟ دس دیتا کہ دنیا دار اور دنیا دی وابستگیاں کہ انہوں نے اپنے دامن تو گرد و غبار دی طرح جھاڑ دیتیاں اور صرف اپنے خداوند کریم دے فضل دے طلبگار نے اور اس دی رضا خوشنودی دے متمنی نے، اور اس دے سوا نہ کسی چیز دا سروکار ہے اور نہ ہی کوئی خواہش اور آرزو ہے۔ پھر فرمایا کہ میرے رسول صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے اے اوصاف اور اے صفات تورات اور انجیل دے اندر بھی موجود ہیں۔ اللہ تعالیٰ نے تمام صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم کو راضی ہون دا اعلان کرتے ہوئے فرمایا، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا
ذالک الفوز العظیم، اور بے شک مہاجرین اور انصار دے وچوں سابقین اولین اور دوسرے وہ جو بلائی دے نال انہاں دی پیروی کرنے والے نے، اللہ تعالیٰ انہاں ساریاں تو راضی ہے۔ اللہ تعالیٰ انہاں ساریاں تو راضی ہے، اور یہ اللہ تو راضی نے، اور اس نے انہاں دے لئی باغات تیار کر رکھے ہیں جنہاں دے تھلے نہراں بہ رہیاں نے، ہمیشہ ہمیشہ اس کے اندر رہن گے، اور یہ بہت بڑی کامیابی ہے۔ اس آیت کریمہ دے اندر انہاں پاک ہستیاں مہاجرین انصار دا ذکر فرمایا جا رہا ہے جنہاں نے اللہ تعالیٰ دے مکرم نبی دی دعوت دے اس وقت دعوت قبول کی تھی جدوں اس دعوت نو قبول کرنا ہزاراں مصیبتاں اور تکلیفاں نو دعوت دینا سی۔ اس وقت اسلام دی دعوت نو آپ نے قبول کرنا، اس وقت اسلام دی اطاعت دے لئی اپنے آپ نو پیش کیتا جدوں اسلام بے کسی دی حالت وچ سی۔ اللہ تعالیٰ نو اپنے مخلص جاں باز اور پاک باز بندیاں دے بڑا ناز ہے، بلکہ ساری انسانیت نو انہاں دے فخر ہے کہ جنہاں نے حق نو محض حق واسطے قبول کیتا، اور اس نو فروغ دین واسطے اور اس نو مرتبہ کمال تے پہنچان دے لئی اپنے وطن چھوڑے، اپنے خونی رشتے توڑے، اپنے سر تک کٹا دیتے، اتنی بڑی قربانی دی۔ قرآن دسدا کہ اللہ تعالیٰ نے اپنے انہاں مخلص جاں باز اور پاک باز بندیاں تے اللہ تعالیٰ راضی ہو گیا، اور اس دے بندے جدوں انہاں نے ویکھیا کہ انہاں دے رب کریم نے انہاں دی قربانیاں نو شرف قبولیت عطا فرمایا، او اس دی شان بندہ پروری اور ذرہ نوازی نو دیکھ کے وہ بندے بھی راضی ہو گئے۔ اللہ تعالیٰ نے انہاں جنت ابدی دیاں نعمتاں تو سرفراز فرمایا، اور فرمایا کہ صرف یہی نہیں وہ خود ہی اس دولت تو خوشنود ہوئے، بلکہ قیامت تک جو بھی دیانت دے نال اس کی پیروی کرے گا وہ بھی اللہ تعالیٰ دی عنایات پان دا مستحق ہوئے گا، جس طرح صحابہ کرام نے کیتا۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی صحابہ دی شان ظاہر باطن نو جانن والے خدا نے خود اپنی کتاب مقدس کے اندر بیان فرمائی۔ حضور دے صحابہ دی شان کسی عام بندے نے بیان نہیں فرمائی، بلکہ خود خالق کائنات نے قرآن مجید کے اندر بیان فرمائی۔ ہن ذرا سوچئے کہ جنہ دی توصیف وہ خود کرے، جنہ دے ایمان دا رب خود گواہ ہوئے، جنہ دے جنت دے وچ جان دا مژدہ رب خود سنائے، ایسے پاک لوگاں دی شان دے اندر ساڈا کچھ کہنا شیطان دا خطرناک دھوکا نہیں تے اور کی ہے۔ صحابہ کرام اس لئی تے شمع توحید تے پروانہ وار نثار نہیں ہوئے سن کہ 14ویں صدی دے بے عمل مسلمان انہاں دی مدح ستائش کرن۔ انہاں دے پیش نظر تے صرف اللہ تعالیٰ دی رضا سی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خوشنودی سی، اور وہ انہاں نو حاصل ہو گئی۔ اگر اللہ تعالیٰ دی رضا حاصل ہون دے بعد ساری دنیا بھی انہاں دی جناب دے اندر گستاخیاں کردی رہے تے انہاں دا کچھ نہیں جاندا، انہاں دا کچھ نہیں بگڑتا۔ البتہ انہاں لوگاں دی بد نصیبی قابل افسوس ہے جو صحابہ کرام دے نقش قدم سے چل کے اللہ تعالیٰ دی رحمت دے مستحق بن سکتے سن، لیکن انہاں نے اس جگہ تو منہ موڑ کے بلکہ انہاں لوگاں نے دشمنی کر کے اپنے آپ کو محروم کر لیا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے دلاں دی طہارت نو اور انہاں دے اجر نو بیان فرمایا۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم، کہ بے شک جو لوگ اپنی آوازاں نو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سامنے پست رکھتے ہیں، یہ وہ لوگ نے جنہ دے قلوب نو اللہ تعالیٰ نے تقوی دے لئی خالص کر دیتا ہے، اور انہاں لوگاں دے لئی مغفرت اور اجر عظیم ہے۔ اس آیت کو معلوم ہوتا ہے کہ تمام عبادات بدن دا تقوی نے، اور حضور اقدس صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب جڑا ہے وہ دل دا تقوی ہے۔ اور اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے کہ جو لوگ میرے محبوب دا ادب ملحوظ رکھتے ہیں اسی انہاں دے 3 خصوصی احسان فرما دینے، انہاں دے 3 خصوصی احسان فرما دینے۔ پہلا احسان یہ ہے کہ اسی انہاں دے دلاں نو تقوی دا عادی بنا دینے، اس بارے گراں نو اٹھان دے اندر کوئی انہاں نو دقت نہیں ہوندی۔
دوسرا احسان اے وے اگر انہاں تو کوئی غلطی سرزد ہو جائے اسی اس کی بخشش فرما دیں، اسی اس غلطی نو معاف کر دینے ہیں۔ تیسرا اے وے کہ اسی انہاں نو اجر عظیم دے نال بہراور فرماواں۔ اس آیت تو یہ بھی معلوم ہویا کہ اللہ تعالیٰ نے صحابہ کرام دے دل تقوی دے لئی پرکھ لے سن تے جو انہاں نو معاذ اللہ فاسق منے وہ اس آیت دا منکر نہیں تے اور کی ہے۔ چند آیات میں تواڈے سامنے پیش کیتیاں نے، انہاں دے علاوہ متعدد آیات ایسیاں نے جس کے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اصحاب دی عظمت نو اجاگر فرمایا۔ قرآن کریم دے اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام دے ایمان نو لوگاں دے لئی معیار ہدایت فرمایا، لوگاں دے لئی معیار ہدایت قرار دے دیتا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، پھر اگر او انہاں ورگا ایمان لے آؤں جیسا ہے صحابہ تسی ایمان لے آئے تو پھر وہ ہدایت پا جان گے۔ یعنی جڑا صحابہ ورگا ایمان لے آئے جویں تے صحابہ کرام ایمان لے گئے تو ہدایت پا گئے۔ سورۃ البقرہ دے اندر اس تو پتہ چلیا کہ صحابہ کرام دا ایمان بارگاہ الہی دے اندر معتبر ہے اور دوسرے دے لئی مثال ہے۔ عظمت صحابہ احادیث کی روشنی دے اندر صحابہ کرام رضی اللہ تعالی عنہم امت دے اندر وہ اعزاز حاصل ہے جس دا کسی اور دے لئی تصور بھی نہیں کیتا جا سکتا۔ انہوں نے حالت ایمان دے اندر اپنی آنکھاں دے نال نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زیارت دا شرف حاصل کیتا اور پھر اپنی زندگیاں نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت اطاعت دے اندر صرف کر دی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کول حدیث پڑھن دے لئی جدوں بھی کوئی آندا سی تو اس دے کولوں ایک سوال ضرور کردے سن۔ حضرت ابو ہریرہ آپ کی عادت سی کہ جدوں بھی آپ دے کولوں کوئی بندہ حدیث پڑھن واسطے آندا سی تو اس دے کولوں ایک سوال ضرور کردے سن کہ اس صحابی دا نام دسو کہ جس نے ایک نماز بھی نہیں پڑھی اور نہ روزہ رکھیا اور سیدھے جنت دے اندر گئے۔ لوگ جدوں اس دی شناخت نہیں سن کر سکتے پھر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ خود جواب ارشاد فرماندے سن کہ انہوں دا نام حضرت اسیرم عمر بن ثابت سی۔ وہ اپنی قوم دے سامنے اسلام لیاون تو انکار کردے سن اور غزوہ احد دے موقع تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدوں جبل احد دی طرف گئے تو پھر انہوں نے اسلام دی رغبت ہوئی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار کر کے نا انہوں نے اسلام دے اندر داخل ہونے دی رغبت ہوئی کہ میں بھی ایمان والا ہونا کلمہ پڑھ لوں۔ انہوں نے رغبت ہوئی اور انہوں نے اسلام قبول کر لیا۔ اسی وقت جا کے کلمہ پڑھیا، اسلام قبول کر لیا اور پھر تلوار پکڑی اور جنت جنگ دے لئی روانہ ہو گئے اور اسے جنگ دے اندر شہید ہو گئے۔ لوگوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سامنے انہوں نے تذکرہ کیتا کہ وہ شخص شہید ہو گیا ہے، وہ بندہ شہید ہو چکا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو لمن اہل الجنہ، اس بات کے اندر کوئی شک نہیں کہ وہ بندہ جنتی ہے، اس بات کے اندر کوئی شک نہیں کہ وہ جنتی ہے۔ غزوہ خیبر کے موقع تے ایک اسود نامی شخص حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت وچ حاضر ہویا۔ یہ حبشی سی جو خیبر دے یہودیاں دیاں بکریاں چرایا کرتا سی اور جدوں یہودی جنگ دیاں تیاریاں کرن لگے اس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ یہود دے کولوں سنیا اور آقا کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت وچ حاضر ہویا۔ عرض کی تھی کہ آپ یا رسول اللہ آپ کس چیز کی دعوت دیندے ہو؟ کہ حضور علیہ الصلوۃ والسلام نے وہ سامنے اسلام پیش فرمایا۔ اس نے فوراً کلمہ پڑھ لیا، کلمہ پڑھ کے اسلام قبول کر لیا اور ایک خوش نصیب حبشی ہتھیار پہن کے مجاہدین اسلام کی صف وچ کھڑا ہو گیا اور انتہائی جوش و خروش کے نال جہاد کرتے ہوئے شہید ہو گیا۔ جدوں حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اس کی خبر ہوئی اور اس کی لاش نو ہلایا گیا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے جبہ مبارک دے نال اس کے چہرے نو صاف کیا اور فرمایا عملا قلیلا واجر کثیرا، کہ دیکھو اس نے محنت بہت تھوڑی کیتی ہے، مزدوری بہت تھوڑی کیتی ہے، اجر بہت زیادہ پا گیا۔ محنت بہت تھوڑی کیتی ہے، اجر بہت زیادہ پا گیا۔ انہاں حدیثاں تو پتہ چلتا ہے کہ صحابیت دا شرف کثرت عبادت ریاضت دے نال نہیں، فقط دیدار نبوی دے نال ہوندا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نو ایمان دی نگاہ دے نال ویکھن نال ہوندا ہے۔
اور ایک عظیم شرف ہے۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے، نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا طوبیٰ لمن رآنی وآمن بی ثم طوبیٰ ثم طوبیٰ ثم طوبیٰ لمن آمن بی ولم یرانی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس نے مینوں ویکھیا اور میرے تے ایمان لے کے آیا اس نوں جنت دی خوشخبری ہے۔ جس نے مینوں ویکھیا اور میرے تے ایمان لے کے آیا اس نوں جنت دی خوشخبری ہے۔ پھر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس نے مینوں نہیں ویکھیا لیکن پھر بھی میرے تے ایمان لے کے آیا اس نوں جنت دی خوشخبری 3 دفعہ۔ جس نے مینوں نہیں ویکھیا اور پھر بھی میرے تے ایمان لے کے آیا اس نوں 3 بار جنت دی میں بشارت دینا۔ جس طرح اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر اصحاب رسول نو ہدایت کا معیار بنایا، اللہ تعالیٰ کے رسول نے بھی فرمایا اصحاب النجوم بِأَيِّهِمْ اقتدیتم اہتدیتم کہ میرے صحابہ ستاریاں دی طرح نے، تسی انہاں دے وچوں جس دی بھی پیروی کرو گے ہدایت پا جاؤ گے۔ حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ لکھتے ہیں کہ سبحان اللہ کیسی نفیس تشبیہ ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو ہدایت دے تارے فرمایا، اور دوسری حدیث دے وچ اپنے اہل بیت نو کشتی نوح علیہ السلام فرمایا کہ میرے صحابہ جڑے نے وہ ہدایت دے ستارے نے، اور دوسری حدیث وچ فرمایا کہ جڑی میری اہل بیت ہے تو اس طرح کہ جس طرح نوح علیہ السلام دی کشتی۔ فرمایا سمندر دا مسافر جیڑا ہے وہ کشتی دا بھی حاجت مند ہوندا ہے اور ستاریاں دی راہبری دا بھی، جہاز ستاریاں دی رہنمائی دے اندر سمندر دے سفر کردے ہیں۔ اسی طرح امت مسلمہ اپنی ایمانی زندگی دے وچ اہل بیت اطہار دے بھی محتاج نے اور صحابہ کرام دی بھی حاجت مند نے۔ امت علیہ صحابہ دی اقتداء دے اندر ہی اہتداء ہے یعنی ہدایت ہے۔ سیدنا ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خیر قلوب العباد فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتی ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد فوجد قلوب اصحابہ خیر قلوب العباد فجعلهم وزراء نبیہ یقولون علی دینہ۔ حضرت سیدنا ابن مسعود رضی اللہ عنہ بیان فرماندے نے کہ اللہ تعالیٰ نے اپنے بندیاں دے دلاں تے نظر فرمائی، اللہ تعالیٰ نے اپنے بندیاں دے دلاں تے نظر فرمائی تے قلب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو سب تو بہتر پایا۔ اس لیے اللہ نے انہوں نے اپنے لیے منتخب فرما لیا اور انہوں نے پیغمبری دا شرف عطا کر کے مبعوث فرمایا، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بعد اپنے بندیاں دے دلاں تے نظر فرمائی تے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے دلاں نو سب تو بہترین پایا۔ چنانچہ اللہ تعالیٰ نے انہاں نو اپنے نبی دا وزیر بنا دیتا، اور جو انہاں دے دین دی بقا دے لئی اللہ تعالیٰ دے رستے دے اندر قتال کردے ہیں وہ کون نے؟ حضور علیہ السلام دے صحابہ کرام نے۔ امام احمد رحمۃ اللہ علیہ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا، انہوں نے فرمایا من کانا متسیئا فلیتأسی باصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فإنهم أبر هذه الأمة قلوبا وأعمقها علما وأقلها تكلفا وأقومها هديا وأحسنها حالا قوم اختارهم الله بصحبة نبية وإقامة دينه فاعرفوا له فضلهم واتبعوا آثارهم فإنهم كانوا على الهدى المستقيم۔ آپ فرماتے ہیں کہ جو شخص اقتداء کرنا چاہتا ہے اس نو چاہیے کہ اصحاب رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اقتداء کرے، کیونکہ یہ حضرات ایسے نے کہ ساری امت تو زیادہ اپنے قلوب دے اعتبار دے نال پاک نے، ساری امت تو زیادہ انہاں دے دل جڑے نے وہ پاک نے، اور علم دے اعتبار دے نال گہرے نے، یعنی بہت زیادہ علم اللہ نے انہاں نوں عطا فرمایا، اور تکلف بناوٹ دور اور عادات دے اعتبار دے نال معتدل نے، یعنی میانہ روی اختیار کرنے والے، اور حالات دے اعتبار دے نال بہتر نے،
اور یہ وہ قوم ہے جس نو اللہ تعالیٰ نے اپنے نبی دی صحبت اور دین دی اقامت کے لیے پسند فرمایا. تے تسی انہاں دی قدر پہچانو اور انہاں دے آثار دا اتباع کرو، کیونکہ یہی لوگ صراط مستقیم تے. اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دے عمل دی عظمت حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ تو روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیبہ. کہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرے اصحاب نو برا نہ کہو، کیونکہ تواڈے وچوں کوئی بھی احد پہاڑ دے برابر بھی اگر سونا خرچ کر دے تے میرے صحابہ دے ایک مد یا نصف مد نو بھی نہیں پہنچ سکدا. اگر کوئی بندہ احد پہاڑ جتنا سونا خرچ کر دے اللہ دی راہ تے وہ بھی صحابہ کرام دے عمل نہیں پہنچ سکدا. مد کہندے نے ایک مٹھ نو، ایک مٹھ جڑا انہاں نے خرچ کیتا اس دور دے اندر. آپ فرماندے نے کہ اگر کوئی امتی اتنا بھی خرچ کر دے تو میرے صحابہ دے ایک مد نو بھی نہیں پہنچ سکدا. اتنا درجہ ہے اللہ دی بارگاہ دے وچ حضور علیہ السلام دے اصحاب دا. صحابہ کرام دی تعظیم اور اچھے الفاظ دے نال انہاں دا ذکر کرنا فرض ہے، کیونکہ اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر جگہ جگہ انہاں دی تعریف فرمائی. نیز سرور عالم صلی اللہ علیہ وسلم نے انہاں دی تعظیم توقیر دا حکم فرمایا اور انہاں دے تنقید تو منع فرمایا. حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ کہتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم غرضا بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن اذاهم فقد اذانی ومن اذانی فقد اذى الله ومن اذى الله یوشک ان یاخذوه. حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تو ڈرو، اللہ تو ڈرو، میرے صحابہ کرام دے معاملے دے اندر میرے بعد انہاں نوں تان اور تشنیع دا نشانہ نہ بناؤ، کیونکہ جس شخص نے انہاں دے نال محبت کیتی تے میری محبت دے نال انہاں دے نال محبت کیتی، اور جس نے انہاں دے نال بغض رکھیا تے میرے بغض دے نال انہاں دے نال بغض رکھیا، اور جس نے انہاں نوں ایذا پہنچائی، انہاں نوں تکلیف دتی، اس نے مینوں ایذا پہنچائی، اور جس نے مینوں ایذا دتی اس نے اللہ نوں ایذا پہنچائی. اور جو اللہ نوں ایذا پہنچانا چاہندا ہے تے قریب ہے اللہ تعالیٰ دا عذاب اس نوں پکڑ لے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکہم، کہ جدو تسی ایسے لوگاں نوں ویکھو کہ میرے اصحاب نوں برا بھلا کہندے ہیں تو کہو اللہ تعالیٰ دی لعنت ہوے تواڈے شر تے. اس حدیث دے اندر صحابی نوں برا کہن والا مستحق لعنت قرار دیتا گیا. اس حدیث دے اندر صحابہ کرام نوں برا کہن تو منع فرمایا، کیونکہ مسلمان نوں گالی دینا اور اس تے لعنت کرنا کبیرہ گناہاں دے وچوں ہوندا ہے. کسے نوں حق نہیں پہنچدا کہ کسے نوں گالی دے یا کسے تے لعنت کرے، ایک کبیرہ گناہ ہے. اور کوئی مرد اپنے والدین نوں گالی دے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کوئی شخص اپنے والدین نوں گالی نہ دے. بندے نے عرض کی کہ یا رسول اللہ اپنے والدین نوں کوئی کیویں گالی دے گا؟ حضور علیہ السلام نے فرمایا کہ جدوں تسی دوسرے دے والدین نوں گالی دیو گے وہ تواڈے والدین نوں گالی دے گا، لہذا اس نے تواڈے والدین نوں گالی نہیں دتی، وہ گالی تساں اپنے والدین نوں آپ دتی، لہذا کسے دے والدین نوں گالی نہ دیو. آیات مبارکہ اور احادیث مبارکہ دے اندر اصحاب رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی مدح ثنا اور انہاں دی رضوان الہی اور جنت دی بشارت دیتی گئی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں دا ادب کرن دا حکم فرمایا اور کسے بھی صحابی دے بارے زبان درازی تو منع فرمایا، اور انہاں دے وچوں کسے نو برا کہن دی سخت وعید فرمائی، اور انہاں دے نال محبت نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت اور انہاں دے نال بغض نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بغض قرار دتا گیا. ساڈے دور دے اندر ایسے لوگاں دی کمی نہیں جو مذہبی معاملات دے اندر بغیر علم دے اپنی رائے دے دیں اور اپنے دینی معلومات دے اندر نہایت بے باک. صحابہ کرام رضی اللہ تعالی عنہم جنہاں نو انبیاء کرام دے بعد تمام انساناں تو سب تو زیادہ فضیلت حاصل ہے. قرآن پاک دیاں آیات
جنہاں دی تعریف کردیاں نے، جنہاں نو اللہ تعالیٰ نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے دین دی مدد آنت دے لئی منتخب فرمایا، انہاں دے بارے دے اندر ایسی گھٹیا گفتگو کیتی جاندی ہے جو اسلامی عقائد دے سراسر منافی، صحابہ کرام دی شان دے بہت بعید ہے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اذا ذکر اصحابی فامسکوا واذا ذکرت النجوم فامسکوا واذا ذکر القدر فامسکوا، کہ جدو میرے اصحاب دا یعنی انہاں دے باہمی اختلافات وغیرہ دا ذکر کیتا جائے، حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدو میرے صحاب دا یعنی انہاں دے باہمی اختلافات وغیرہ دا، صحابہ کرام دے اندر اختلافات بھی پائے جاندے سن، فرمایا کہ جدو انہاں دا ذکر چھڑ جائے تو بعد آ جاؤ، جدو ستاریاں دا ذکر چھڑ جائے تو بعد آ جاؤ، جدو تقدیر دا ذکر چھڑ جائے تو رک جاؤ، یعنی اس کے اندر زیادہ غور و خوض نہ کرو اور اس بحث مباحثہ تو دور ہو جاؤ، بچ جاؤ۔ حضرت عثمان بن محب رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، ایک بندہ بیت اللہ دا حج کرن آیا، کچھ لوگاں نو حرم دے اندر بیٹھے ہوئے ویکھیا اور اس نے پوچھا کہ کون لوگ نے، لوگاں نے دسیا اے قریش دے لوگ نے، اے قریش دے لوگ نے۔ اس نے پھر پوچھا کہ اے بوڑھا بزرگ کون ہے، لوگاں نے دسیا اے حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ۔ وہ آپ دے کول آ کے کہنے لگا کہ میں آپ تو اگر کوئی پوچھنا چاہواں تو تسی مینوں اس دا جواب دیو گے؟ آپ نے فرمایا پوچھ، کی پوچھنا ہے؟ اس نے پوچھا سیدنا عبداللہ بن عمر کو، اور آپ کے سامنے ایک جلیل القدر صحابی دے اوپر اس نے اعتراض کیتا کہ وہ بھی غزوہ احد یعنی میدان دے اندر گئے سن، غزوہ احد دے اندر گئے سن اور جنگ دے دوران میدان تو دوڑ کے ایک سائیڈ تے ہو گئے۔ سیدنا عبداللہ بن عمر نے انہوں نے نہایت خوبصورت کلمہ ارشاد فرمایا، آپ فرماندے نے فاشهد ان اللہ عفا عنہ، کہ تانوں انہاں تے اعتراض کرن دا کی حق ہے؟ اللہ کے اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر انہاں دی معافی دا اعلان فرما دیا کہ سانوں انہاں تے اعتراض کرن دا کوئی حق نہیں، اللہ تعالیٰ نے انہاں دی معافی دا اعلان قرآن مجید دے اندر فرما دیا۔ حضرت ابو ذرا عراقی رحمۃ اللہ علیہ جو امام مسلم رحمۃ اللہ علیہ نے بڑے اساتذہ دے وچوں، انہاں نے علامہ سفارینی رحمۃ اللہ علیہ دا ایک قول نقل کیتا کہ جدوں تسی کسی شخص نو ویکھو کہ وہ صحابہ کرام دے وچوں کسی دی بھی تنقید کر رہا ہے تو سمجھ لو کہ وہ زندیق ہے، اس لیے کہ قرآن حق ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق نے، اور جو تعلیمات حضور علیہ الصلوۃ والسلام لے کے آئے وہ سب حق ہے، اور یہ سب چیزاں ساڈے تک پہنچان والے کون نے؟ صحابہ کرام۔ یہ جتنا بھی حضور علیہ الصلوۃ والسلام چیزاں لے کے آئے ساڈے تک کس طرح پہنچ گئے؟ صحابہ کرام دے ذریعے دے نال پہنچ گئے۔ صحابہ دے سوا کوئی نہیں۔ جو شخص انہاں نو مجروح کرتا ہے وہ کتاب و سنت نو باطل کرنا چاہتا ہے، لہذا خود اس نو مجروح کرنا زیادہ مناسب ہے، اور اس تے گمراہی اور زندیق دا حکم لگانا زیادہ کرین حق اور انصاف ہے۔ حضرت علامہ سام الدین رحمۃ اللہ علیہ فرماندے ہیں صحابہ کرام دے متعلق اچھا گمان رکھنا اور انہاں نو حق دی مخالفت تو پاک سمجھنا واجب ہے، کیونکہ وہ دین والیاں دے لئی نمونہ حق الیقین دی معرفت دا دار و مدار ہے۔ حضرت امام ربانی مجدد الحسانی شیخ احمد سرہندی فاروقی رحمۃ اللہ علیہ آپ فرماندے ہیں کہ اصحاب کرام دے حق دے اندر تان کرنا حقیقت دے اندر پیغمبر خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حق دے اندر تان کرنا، اور جس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عزت نہیں کی تھی وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایمان بھی نہیں رکھتا، اور نیز جو بھی شریعت دے احکام قرآن حدیث دے وسیلے دے نال ساڈے تک پہنچے نے وہ انہاں دی روایات دے نال ہی پہنچے نے، صحابہ کرام دی روایات دے نال ہی پہنچے نے، اور جدوں انہاں دے تانا زنی ہوئے گی تے پھر ساڈے دین اسلام دا کی بنے گا؟ اللہ تعالیٰ سب نو ہدایت دی توفیق عطا فرمائے۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم دی محبت ایمان دا تقاضا ہے، اور انہاں دے بارے دے اندر زبان درازی ایمان دی سلامتی دے لئی نہایت خطرناک ہے۔ سانو چاہیے کہ دینی معاملات دے اندر اپنی سیاسی وابستگیاں تو بالا تر ہو کے، سیاسی وابستگیاں تو بالا تر ہو کے قرآن سنت تے عمل کریے،
اور دنیا آخرت دی رسوائی تو محفوظ ہو جائیے۔ اللہ تعالیٰ مینوں تانوں سب نوں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔